حضرت مولانا محمد حسین اکاڑوی صاحب، آپ تمام احباب دینی اور اسلامی کتابوں کو پڑھتے رہتے ہیں، انتہائی سعادت مند لوگ ہیں آپ کہ اس وقت جو خطیب آپ کے سامنے تشریف لا رہے ہیں، اللہ کے فضل و احسان سے وہ نامور محقق عالم دین اور بہت سی کتابوں کے مصنف بھی ہیں۔ میری مراد حضرت مولانا عبد المنان راسخ صاحب، ان سے گزارش ہے کہ وہ میک پہ تشریف لائیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم یا معلم آدم علمنی ویا مفہم سلیمان فہمنی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہمہ قسم دی وڈیائی اور بڑائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے، جو اس کائنات دا خالق، مالک اور قابض ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے۔ درود و سلام امام الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، امام الثقلین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ۔ کل کائنات دے سردار، میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ۔ اتنا بڑا پنڈال ہے اور اتنی کثرت اور محبت دے نال تشریف فرماؤ، پیغمبر دا نام نامی اس میں گرامی آیا۔ پنڈال دے اندر کوئی گرم جوشی، کوئی محبت، کوئی عقیدت نظر نہیں آئی۔ آپ دا نام سن کے ذرا محبت دے نال درود پاک پڑھو۔ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ۔ کل کائنات دے سردار، میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلوات اللہ علیہ وسلمہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین۔ احباب گرامی قدر، اللہ دی توفیق اور اس دی رحمت دے نال پہلی دفعہ اس تاریخی اور مثالی کانفرنس کے اندر تھوڑے روشن چہرے دی زیارت نصیب ہوئی ہے۔ میرے تو خبر نہایت ہی ولولہ انگیز کتاب حضرت مولانا محمد حسین مدنی صاحب حفظہ اللہ دا تسی سماعت فرما چکے ہو، اور اسٹیج تے خطیب ذی وقار حضرت مولانا حافظ ثناء اللہ شاہ صاحب قصوری، حضرت مولانا عبدالحق حقانی صاحب اور دیگر علماء کرام تشریف فرما نے۔ انشاءاللہ خطابات کا سلسلہ جاری رہے گا۔ توجہ مرور رہے، جڑے ساتھی پنڈال دے ارد گرد چل پھر رہے ہیں، اللہ دے بندو ان قیمتی لمحات نو ضائع نہ کرو۔ بڑی بابرکت مجلس ہے، یہ دے اندر صرف نیکیاں نہیں ملتیاں، اس مجلس اندر اگر محبت نہ بیٹھی ہے یہ کول کی کر بھی۔
اس مجلس دے اندر اگر محبت دے نال بیٹھیے تو صرف نیکیاں نہیں ملدیاں، گناہ ہی معاف نہیں ہوندے، اللہ تبارک و تعالی مستقبل روشن بھی فرما دیندے نے اور جنت دے اندر اللہ تعالی درجات بلند بھی فرما دیندے نے۔ تھوڑی دیر تو بعد تہاڈی ڈائری اللہ پاک دی بارگاہ اندر پیش کیتی جائے گی اور فرشتے اس ڈائری نو پیش کرن گے۔ اس واسطے بڑی محبت دے نال جتے جگہ ملدی ہے تشریف رکھو، اور بلا تاخیر میں اپنی گزارشات کا آغاز کرنا چاہنا۔ اللہ دی توفیق دے نال پوری دیانتداری دے نال، اس لحاظ نال نہیں کہ میں اہل حدیث ہاں، پوری دیانتداری دے نال تمام مکاتب فکر دا مطالعہ کر کے اللہ دی توفیق دے نال اسی اس نتیجے تے پہنچے ہاں کہ پیغمبر دی سیرت دے معاملے اندر، پیغمبر دی شخصیت دے معاملے اندر، نبی دو جہان دی عزت، عظمت، عقیدت اور چاہت دے معاملے دے اندر جتنا اللہ دی زمین تے اہل حدیث غیرت مند ہے، منو اس پیدا کرنے والے کی بریائی دی قسم ہے، اس قدر زیادہ پیغمبر دی محبت، عقیدت، چاہت اور الفت دے معاملے اندر کوئی بھی غیرت مند نہیں۔ آئیے میں اہل حدیث دی غیرت مندی دیاں 3 دلیلاں پیش کرنی ہے چاہنا، جو طلباء یونیورسٹیز اور کالجز دے تشریف فرمانے اور جو چوکاں چرستیاں اندر اور دکاناں تے بیٹھ کے مسلک حقہ، مسلک اہل حدیث دی وقالت اور مسلک اہل حدیث دی صداقت تے دلائل پیش کرتے نے۔ حضرات آئیے میں غیرت دی سب تو پہلی بات بیان کراں۔ اللہ دی زمین تے صرف جماعت اہل حدیث او جماعت ہے کہ جنہاں نے عقیدے دا امام بھی امام الانبیاء نو منے ہے، نماز دا امام بھی امام الانبیاء نو منے ہے، روح دا امام بھی امام الانبیاء نو منے ہے، فروع دا امام بھی امام الانبیاء نو منے ہے، تزکیہ دا امام بھی امام الانبیاء نو منے ہے، غریبی دا امام بھی امام الانبیاء نو منے ہے، امیری دا امام بھی امام الانبیاء نو منے ہے، حتیٰ کہ جنازے دا امام بھی امام الانبیاء نو منے ہے، اور اپنی جنت دا امام، قیامت دا امام بھی امام الانبیاء نو منے ہے۔ جاؤ مسلمانوں، اہل حدیث دا طالب علم بند کمرے دے اندر نہیں، اس بڑے پنڈال دے اندر اور سیڑھی دی موجودگی دے اندر یہ عام چیلنج کرنا چاہتا ہے، لائیے اللہ دی زمین تے کوئی ایسی جماعت پیش کرو کہ جنہاں نے اہل حدیث جیسی غیرت دا مظاہرہ کیتا ہوئے، وگرنہ لوگاں نے عقیدے لی امام الگ بنایا ہے، لوگاں نے تصوف دا امام الگ بنایا ہے، لوگاں نے فقہ دا امام الگ بنایا ہے، لوگاں نے اپنی ذاتی معاملات دا امام الگ بنایا ہے، اجتماعی معاملات دا امام الگ بنایا ہے۔ اللہ دی توفیق دے نال اہل حدیثوں تو اہل حدیث ہونا مبارک ہوئے، تواڈے عقیدے دے امام بھی امام الانبیاء نے، تواڈی فقہ دے امام بھی امام الانبیاء نے، تواڈی فروع دے امام بھی امام الانبیاء نے، اور یہی میرے مسلک حقہ دی صداقت دی سب تو بڑی دلیل ہے۔ اور آئیے میں جامعہ محمدیہ خانپور دے اندر اپنے مسلک دی صداقت اور پیغمبر دی سیرت دے حوالے دے نال جو دوسری اہم بات کرنی چاہنا، احباب گرامی قدر اہل حدیث امام ابی حنیفہ نال پیار کردا ہے، لیکن اہل حدیث حنفی نہیں کہلاندا، امام مالک نال پیار کردا ہے، اہل حدیث مالکی نہیں کہلاندا، اہل حدیث امام شافعی نال پیار کردا ہے، سنو سنو، لیکن اہل حدیث شافعی نہیں کہلاندا، امام احمد بن حنبل نال پیار کردا ہے، لیکن اہل حدیث حنبلی نہیں کہلاندا، اہل حدیث امام جعفر صادق دے نال پیار کردا ہے، حضرت امام جعفر صادق دے والد دا نام امام باقر ہے، امام باقر دے والد دا نام زین العابدین ہے، زین العابدین دے والد دا نام حضرت حسین ہے، اور حضرت جعفر صادق دے بیٹے دا نام حسن رضا ہے۔ اہل حدیث امام جعفر صادق نال پیار کردا ہے، لیکن اپنی مذہبی نسبت نال جعفری نہیں کہلاندا۔ میں ایک قدم اور آگے بڑھنا چاہنا، اہل حدیث پیر عبد القادر جیلانی نال پیار کردے نے، حضرت امام صابی رحمہ اللہ تبارک و تعالی نے سیر علام النبلاء دے اندر 22 جلداں دے اندر عربی زبان اندر کتاب موجود ہے، محدث بغداد پیر عبد القادر جیلانی دا تذکرہ بڑی عزت و احترام اور مقام اور وقار اور شان دے نال کیتا ہے۔ اہل حدیث پیر عبد القادر جیلانی نال پیار کردا ہے، لیکن جیلانی نہیں کہلاندا۔ تو سوال کر سکنا ہے، اہل حدیثوں پیار بھی کردے ہو، حنفی نہیں کہلاندے، پیار
بھی کرتے ہو شافی نہیں کہلاندے پیار کا دعویٰ بھی کرتے ہو چلانی نہیں کہلاندے محبت کا دم بھی بھرتے ہو لیکن چھافری نہیں کہلاندے اور لوگوں وجہ اے وے اہل حدیث پیغمبر دے معاملے اندر غیرت مند ہے اہل حدیث پیغمبر دی سیرت اور عزت دے معاملے اندر حد درجہ غیرت مند ہے اسی تے پیغمبر دو جہانوں چھڈ کے کسی غیر نبی بن نسبت نہیں کی تھی اسی حضرت عیسیٰ نال پیار کرنے ہاں لیکن اسی موسیٰ عیسائی نہیں کہلاندے نبی موسیٰ نال پیار کرنے ہاں لیکن اسی موسوی نہیں کہلاندے اہل حدیث نے پیغمبر نو چھڈ کے کدی غیر نبی بن نسبت نہیں کی تھی کدی کسی نبی بن نسبت نہیں کی تھی کسی عام امتی بن اہل حدیث نسبت کیویں کر سکتا ہے کہ اہل حدیث دے غیرت مند ہون دی دلیل ہے اہل حدیثوں میں تواڈی غیرت نو سلام کرنا میں تواڈی چاہت نو سلام کرنا اور یاد رکھو چاہیے اہل حدیث دے مدارس کا چکر لگائیے پنجاب دے اندر سندھ دے اندر بلوچستان دے اندر سرحد دے اندر میری جماعت دے مدارس موجود نے جامعات موجود نے پہلے سال تو لے کے اہل حدیث دی حدیث دے معاملے اندر غیرت دیکھنا پہلے سال تو لے کے لقبۃ الاحادیث بلوغ المرام مشکات المصابی سنن النسائی جامع الترمذی سنن ابی داؤد سنن ابن ماجہ معطا صحیح مسلم صحیح البخاری اہل حدیث اپنے طلباء نو ہر سال دے اندر پیغمبر دیاں حدیثاں پڑھاندا ہے الف تو لے کے یا تک ابتدا تو لے کے انتہا تک اے تو لے کے زڈ تک پیغمبر دیاں مکمل احادیث پڑھاندا ہے جاؤ باقی اللہ دی زمین تے جتنے فرقے نے اے 5 سال انہاں نو پہلے اصول پڑھاندے رہندے نے حدیث دے خلاف اصول دی تعلیم دیندے رہندے نے اور آخری سال انہاں نو دورہ پا کے صرف اور صرف ایسیاں باتاں بتائیاں جاندیاں نے کہ اگر اہل حدیث فطر دے معاملے اندر بخاری دی روایت پڑھے جواب کیویں دینا ہے رفع الدین دی حدیث پڑھے جواب کیویں دینا ہے آمن بالجہر دی حدیث پڑھے جواب کیویں دینا ہے اور اہل حدیث سے اللہ پاک دا فضل و کرم ہے امام الانبیاء نو اپنے انگ دا امام منے ہے امام الانبیاء نو اپنے لمحے دا امام منے ہے اور پیغمبر علیہ السلام نالو نسبت بھی نہیں توڑی پیغمبر دی احادیث ابتدا تو انتہا تک پڑھائیاں نے اے پیغمبر دے نال ساڈی محبت دا عالم ہے کیوں نہ پیغمبر نال پیار کریے جس پیغمبر نال پیار حضرت آدم تو لے کے عیسیٰ تک تمام انبیاء نے کیتا ہے حضرت مدنی فرما رہے سن کہ عالم ارواح دے اندر اللہ نے وعدہ لیا ہے میرا آخر الزمان پیغمبر آ جائے انہاں تے ایمان بھی لانا ہے انہاں دا کلمہ بھی پڑھنا ہے اس قرآنی آیت نے واضح کر دیتا ہے کہ میرے پیغمبر کا حیا آدم تو لے کے عیسیٰ تک تمام انبیاء اور رسول نے بھی کیتا ہے حضرات آئیے میں ایک قدم اور آگے پڑھا بخاری پاک اندر حدیث پاک موجود ہے ذرا پیغمبر دا نام آ رہے ہیں محبت نہ درود پاک پڑھنا جناب محمد آواز نہیں آئی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو سیدنا جبریل جدو پہلے آسمان تے لے کے گئے ملاقات حضرت عیسیٰ نال ہوئی خانپوریو دوسرا تیسرا چوتھا پانچواں چھٹا ساتواں انبیاء اور رسول دے نال ملاقات ہوئی ہے بخاری پاک اندر میں پڑھے ہیں میرے پیغمبر نے کسے نبی نو اپنا تعارف نہیں کرایا میرے پیغمبر نے کسے نبی نو اپنے تعارف کی فہرست پیش نہیں کی تھی بلکہ جس نبی رسول نے پیغمبر نو دیکھے ہے آگے بڑھ کے پیغمبر دا استقبال بھی کیتا ہے پیغمبر نو سلام بھی کیتا ہے تے پیغمبر دے چہرے دا دیدار بھی کیتا ہے کوئی کہہ رہا مرحبا بن نبی صالح کوئی کہہ رہا مرحبا بابن صالح کوئی کہہ رہا مرحبا بن نبی صالح کوئی کہہ رہا مرحبا بالاخ صالح اعلی القابات دے نال یاد کیتا ہے حضرات میرے پیغمبر دا حیا انبیاء اور رسول نے بھی کیتا ہے میرے پیغمبر دا حیا زمین و آسمان دے ملائکہ نے بھی کیتا ہے میرے پیغمبر دا حیا جنات نے بھی کیتا ہے ذرات نے بھی کیتا ہے پہاڑاں نے بھی کیتا ہے حتیٰ کہ جانوراں بھی کیتا ہے سنن ابی داؤد میرے سامنے ہے فساد پرندیاں نے بھی کیتا ہے آئیے میں چند دلائل عرض کرنے چاہنا فرشتیاں نے میرے پیغمبر نال کتنا پیار کیتا ہے معراج دی حدیث صحیح بخاری پاک اندر ہے جدوں سیدنا جبریل پہلے آسمان تے لے کے گئے جے توجہ رہی تو ایمان تازہ ہو جائے گا پہلے آسمان تے گئے دروازہ کھٹکھٹایا پہلے آسمان دا فرشتہ سوال کردا من کون حضرت جبریل فرماندے نے آنا جبریل میں جبریل ہاں انہیں پوچھا تواڈے نال کون حضرت جبریل نے فرمایا
فرمایا کوئی نبی پاک دے خصائص بیان نہیں کیتے، اوصاف بیان نہیں کیتے، کوئی آپ کے تعارف کی لمبی فہرست پیش نہیں کی تھی. حضرت جبریل نے صرف اتنی گل کہی ہے، میرے نال نے محمد صلی اللہ علیہ وسلم، صرف پیغمبر دا نام نامی لیا ہے. حضرات دروازہ کھل گیا. میں بخاری پاک اندر پڑھیا ہے، جبریل پیغمبر نو لے کے آسمان دیاں بلندیاں تے جا رہے نے، ہر آسمان تے پیغمبر دا نام لئی جا رہے نے، دروازے کھلتے جا رہے نے، ساڈے پیغمبر آسمان دیاں بلندیاں تے چڑھتے جا رہے ہیں. جامع ترمذی اندر میں پڑھیا ہے، ایک فرشتہ ایک دن اللہ پاک نو کہندا ہے آؤ اہل حدیث پیغمبر دے معاملے اندر کتنا غیرت مند ہے، اہل حدیث پیغمبر دی سیرت عظمت مقام و مرتبہ کس انداز نال بیان کرتا ہے. جامع ترمذی اندر میں پڑھیا ہے نبی کل کائنات نے فرمایا ایک دن ایک فرشتہ آندا ہے میرے اللہ میں زمین تے جانا چاہنا. اللہ پاک نے فرمایا تینوں جدوں دا پیدا کیتا ہے تو اس خواہش دا اظہار نہیں کیتا، تو زمین تے کیوں جانا چاہنا ہے؟ آندا میرے اللہ میرے دل دی ایک ہی خواہش ہے، میں زمین تے اترنا چاہنا، تیرے آخری حبیب نو جا کے سلام کرنا چاہنا، تیرے سونے کا جا کے میں دیدار کرنا چاہنا. وہ فرشتہ آسمان تو زمین تے آیا ہے. اللہ پاک نے فرمایا چاہیے جا کے میرے پیغمبر دا دیدار بھی کرو، جا کے میرے پیغمبر نو سلام بھی کرو تے نالے میری بشارت بھی سنانا. اللہ پاک فرما رہے سن سونےو تہاڈی بیٹی فاطمہ نو جنت دیاں عورتاں دا سردار بنا دیتا ہے، تہاڈے حسن و حسین نو جنت دے جواناں دا سردار بنا دیتا ہے. زمین و آسمان دے فرشتے بھی حیا کرتے ہیں. جدوں میں قرآن پڑھے نا قرآن نے کی کیا ہے؟ آئیے ذرا قرآن تے غور فرمانا. فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. زمین و آسمان دے فرشتے دے میرے پیغمبر دے سلام پڑھ رہے ہیں، صلوات پڑھ رہے ہیں، درود پڑھ رہے ہیں. زمین و آسمان دے فرشتے میرے پیغمبر نال اتنا پیار کرتے ہیں. آئیے لوگوں سے اس پیغمبر نال پیار کیوں نہ کریے؟ اسی سالانہ سیرت نبی دے پروگرام کیوں نہ کرائیے؟ جس پیغمبر دا حیا آدم تو لے کے عیسیٰ تک نبیاں نے کیتا ہے، جس پیغمبر نال پیار تمام زمین و آسمان دے فرشتیاں نے کیتا ہے. رب دا قرآن بیان کردا ہے جنات نے بھی میرے پیغمبر نال پیار کیتا ہے. سورہ احقاف بیان کرتی ہے جدوں میرے پیغمبر دے کول عیسائی جن آئے نے، پیغمبر دا دیدار کیتا ہے تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. 29واں سپارہ دے سورہ جن کی بیان کر دیے جدوں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دیدار مشرک جنہاں نے کیتا ہے تے میرے پیغمبر دا دیدار تے قرآن سن کے کی کہہ رہے نے فقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد فآمنا به فلن نشرک بربنا احدا. نے جدوں میرے پیغمبر دے کولوں قرآن سنیا توجہ میرے ول میں اپنے مسلک دی صداقت بیان کراں. جنات کہندے نے اج تو بعد قبراں دا چڑھاوا نہیں چاڑھاں گے، اج تو بعد غیر اللہ کو مدد نہیں منگاں گے، اج تو بعد کسی قبر تے جا کے چادر نہیں چاڑھاں گے، اج تو بعد غیر اللہ کو مدد نہیں منگاں گے، اج تو بعد کسی نو غوث اعظم نہیں کہاں گے، اج تو بعد اللہ پاک دے نال شرک نہیں کراں گے. جدوں جنہاں نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دیدار کیتا ہے انہاں دے دل دے اندر توحید دی محبت پیدا ہو گئی ہے، انہاں دے دل دے اندر شرک دی نفرت پیدا ہو گئی ہے. خان پر دے واسیوں میں کیویں مننا کہ غلامی رسول میں موت بھی قبول ہے؟ میں کیویں مننا کہ اج دا مسلمان پیغمبر دے نال عشق کردا ہے؟ اگر تو پیغمبر نو پہچاننا ہے، پیغمبر نو جاننا ہے، پیغمبر دی سیرت نو سمجھنا ہے، پھر تو اللہ دے نال شرک کیوں کرنا ہے؟ اگر تو اللہ دے پیغمبر نو پہچاننا ہے پھر غیر اللہ کو
کو مدد طلب کیوں کرنا ہے؟ جب اللہ دے پیغمبر دا شان پہچاننا ہے پھر تو قبراں تے گھٹنے کیوں ٹیکنا ہے؟ پھر تو قبراں تے سجدے کیوں کرنا ہے؟ اگر تو اللہ دے پیغمبر نو پہچاننا ہے پھر اللہ دے نال شرک کیوں کرنا ہے؟ آئیے جنات نے جدو اللہ دے پیغمبر نو پہچانے ہیں سب تو پہلے تبدیلی پیدا ہوئی ہے، آندے نے اج تو بعد شرک نہیں کریں گے، اج تو بعد غیر اللہ دی نظر و نیاز نہیں دیں گے، اج تو بعد غیر اللہ دا چڑھاوا نہیں چڑھیں گے۔ اے اہل حدیثو تسی اللہ پاک نے شرک کیوں نہیں کیتا؟ حالانکہ تہاڈی جماعت دے اندر علامہ شہید جیسے اولیاء موجود نے، تہاڈی جماعت دے اندر حبیب الرحمان یزدانی جیسے اولیاء موجود نے، تہاڈی جماعت دے اندر امام عبد المنان نور پوری جیسے اولیاء موجود نے، تہاڈی جماعت دے اندر حضرت امام عبد الوکیل صدیقی جیسے لیڈر قائد اولیاء موجود نے۔ اہل حدیث قبر تے مچھاور بن کے کیوں نہیں بیٹھا؟ اہل حدیث نے قبر تے چادر کیوں نہیں چڑھائی؟ اہل حدیث نے قبر کو پختہ کیوں نہیں بنایا؟ اہل حدیث نے قبر کا طواف کیوں نہیں کیتا؟ اہل حدیث نے قبر تے تلوار مزار کیوں نہیں بنایا؟ اہل حدیث پیغمبر نو پہچان چکے ہیں، اور جدوں پیغمبر نو بندہ پہچان جائے سب تو پہلے اعلان کی کردا ہے ولن نشرکا بربنا شرک نہیں ہوئے گا۔ خان پوریوں میں کیویں مننا کہ اج دے مسلمان نے پیغمبر دی سیرت نو سمجھیا ہے، پیغمبر دی دعوت نو سمجھیا ہے۔ تیرے تے ملک دے اندر کائنات دا بدترین شرک موجود ہے، تیرے تے ملک دے اندر وہ بھی شرک موجود ہے جڑا شرک قریش مکہ نے نہیں کیتا۔ اپنی گڈی دے نال 18 لاکھ دی گڈی ہے، گندے رنگ دی کالی ٹاکی بند ہے، اپنے رکشے دے نال چھوٹے بچے دے جوتے ٹانگدا ہے۔ جے سوال کریے ٹاکی کیوں بننا ہے، جوتے کیوں ٹانگنا ہے؟ اندر مینوں نظر باتوں بچاؤندی ہے تے کالی ٹاکی بچھاندی ہے، اندر مینوں نظر باتوں بچاندی ہے تے ننے منے بچے دے جوتے بچاندے نے۔ اے لوگو اس سالانہ سیرت النبی کانفرنس کا ایک مقصد ہے، ایک سنجیدہ پیغام ہے۔ اہل حدیث کا پیغام لے جاؤ نگر نگر گلی گلی۔ اہل حدیث اللہ دی توفیق دے نال اپنی گاڑی تے بیٹھ کے، اپنی کار تے بیٹھ کے، اپنے رکشے تے بیٹھ کے، اپنی سواری تے بیٹھ کے کالے رنگ دے جوتے نہیں ٹانگدا، کالے رنگ دی ٹاکی نہیں بندا، بلکہ آیت الکرسی پڑھدا ہے، سورۃ الفاتحہ پڑھدا ہے، درود پاک پڑھدا ہے، کلے رب نو پکاردا ہے۔ اور میں کئی ڈرائیوراں نو دیکھیا ہے انہاں نے اپنی گڈی تے یا علی مدد لکھیا ہے، انہاں نے اپنی گڈی تے یا غوث اعظم مدد لکھیا ہے۔ اہل حدیث نے شرک کیوں نہیں کیتا؟ اے پیغمبر دی عظمت نو پہچان چکی ہے اور انہیں اعلان کر دیتا ہے وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا۔ حضرات میں 3 باتیں بیان کرنی چاہنا۔ اپنی پہلی بات میں اللہ دی توفیق نال مکمل کر چکے ہیں۔ جڑا آج بھی شرک دی دلدل اندر پھنسیا ہے انہیں میرے پیغمبر دی بیعت کا مقصد نہیں سمجھیا، انہیں میرے پیغمبر دی آمد کا مقصد نہیں سمجھیا، مشرک نے میرے پیغمبر کا قدر نہیں پہچانیا۔ اور آئیے جو میں دوسری بات کرنی چاہنا، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ حضرات آئیے میں اختصار دے نال اپنے وقت دے اندر آ کے دلائل پیش کرنے چاہنا۔ اہل حدیث پیغمبر دی سیرت کیویں بیان کردا ہے؟ روایت مسلم پاک دے اندر میرے پیغمبر ہیرا پہاڑی تے کھڑے نے، خانپور دے پاسیو ہیرا پہاڑی او پہاڑی ہے جس پہاڑی تے میرے پیغمبر دے قرآن پاک دی پہلی وحی آئی ہے، اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق۔ میرے پیغمبر دے جس پہاڑی تے پہلی وحی آئی ہے آکاش پہاڑی تے کھڑے نے، اچانک اس پہاڑی نے ہلنا شروع کر دیتا ہے، اس پہاڑی تے لرزہ آ گیا ہے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حدیث کا ایک ٹکڑا پڑھیا ہے۔ آپ نے فرمایا اس کن ہیرا، ہیرا اپنی جگہ تے تھم جا، ہیرا اپنی جگہ تے ٹھہر جا، ہیرا اپنی جگہ تے رک جا،
जा, तेरा कद 5 फुट ते 5.5 फुट है ना, तो दर्जना हदीसां नहीं मनदा, तो अन्ना मेरे महल्ले दा मौलवी नहीं मनदा, तो अन्ना मेरी फिका इजाजत नहीं देंदी, तो अन्ना मैनू मेरी तकलीद इजाजत नहीं देंदी, मैं नबी दी हदीस पढ़ना, तो अन्ना मैनू मेरा साईं इजाजत नहीं देंदा, मैं नबी दी हदीस पढ़ना, तो अन्ना मैनू मेरा बाबा इजाजत नहीं देंदा, मैं किवें मन्ना तू नबी नाल प्यार कीता, मैं किवें मन्ना तू पैगंबर दा हया कीता, तेरा कद 5 फुट ते 5.5 फुट है, पैगंबर दियां दर्जना हदीसां ठुकरा देना। इधर हीरा पहाड़ी 5 किलोमीटर से आज भी मक्के अंदर मौजूद है। मेरे पैगंबर ने जो हदीस का एक टुकड़ा पढ़िया उसको नहीं हीरा अपनी जगह ते ठहर जा, अपनी जगह ते थम जा। हीरा पहाड़ी ने भी हदीस की हुज्जियत नूं समझिया है, हीरा पहाड़ी ने मेरे पैगंबर की हदीस का हया कीता है। सियापा बयान करते ने पहाड़ी अपनी जगह ते थम गई है, पहाड़ी अपनी जगह ते रुक गई है। या अय्युहन नबिय्यु इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़निही व दाइयन इलल्लाहि बिइज़निही व सिराजम मुनीरा। आइए बुखारी पाक से हदीस पाक मैं बयान करना। मदीना तैयबा के अंदर मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ओद पहाड़ से खड़े ने, खानपुरी ओद पहाड़ है जिस पहाड़ के बारे मेरे पैगंबर ने फरमाया है, ऐ मेरे सियाबा ओद पहाड़ मेरे नाल प्यार करदा है ते मैं ओद पहाड़ नाल प्यार करना। कौन कहंदा वहाबी नबी पाक नाल प्यार नहीं करदे? अल्लाह पाक दी कसम जदों मैं मदीने पाक जाना ओद पहाड़ ते जाना, जदों मैं ओद पहाड़ दा जर्रा पकड़ना ते मेरिया अखां दे अंदर आंसू आ जांदे ने। मैं ना ओदे गुजरियो मैं तुहाडी शान तो कुर्बान जावां, तुसी मेरे पैगंबर नाल प्यार करदे रह जे ते मेरा सोना तुहाडे नाल प्यार करदा रहा। अहले हदीस के उन्होंने जरिया नाल भी प्यार करता है, अहले हदीस के उन्होंने जरात नाल भी मुहब्बत करता है जेड़े पैगंबर नाल प्यार करते रहे। लेकिन जेड़ी मैं गल दसनी चाहना, ओद पहाड़ ते लर्जा आ गया और पहाड़ भी जो उठिया है, ओद पहाड़ हिलिया तो मेरे पैगंबर ने की फरमाया है? आपने फरमाया उस्बुत ओहद, ओहद अपनी जगह से ठहर जा, ओहद अपनी जगह से थम जा। हजरात चाहिए मदीना पाक दे अंदर आज भी ओद पहाड़ मौजूद है, 11 किलोमीटर से फैले है, 11 किलोमीटर से। तेरा कद 6 फुट 5.5 फुट है, तो पैगंबर दिया दर्जनों हदीस नहीं मानता। मैं पैगंबर दी हदीस पढ़ना तो अन्ना मेरी फिका दी मजबूरी है, मैं पैगंबर दी हदीस पढ़ना तो अन्ना मेरे इमाम दी मजबूरी है, मैं पैगंबर दी हदीस पढ़ना तो अन्ना मेरी कत्ती दी मजबूरी है, मैं पैगंबर दी हदीस पढ़ना तो अन्ना मेरे मोहल्ले का मौलवी नहीं मानता। ना ना, ये तेरी मोहब्बत है, ये तेरी गैरत है। इधर मेरे पैगंबर ने उस पहाड़ के सामने हदीस पढ़ी है। हजरात 11 किलोमीटर से फैलिया पहाड़, जो इन्हें पैगंबर के कोलों हदीस सुनी है, सिहाबा बयान करते ने ओद पहाड़ भी अपनी जगह से थम गया है, ओद पहाड़ भी अपनी जगह से रुक गया है। जो ओद पहाड़ नबी पाक दे आखे लगता है तो तू फिका चुकी फिरना है, तू तकलीफ चुकी फिरना है, तू गड्डियां चुकी फिरना है। जब कुरान अंदर उदे लाल इंसान मा अकबरा, इंसान बर्बाद हो जाए तो नबी का शान की समझे है, बर्बाद हो जाए तो नबी का की मुल पाया है। हजरात आइए मैं मुस्लिम पाक में एक और वाकया बयान करा। मेरे और थोड़े पीरो मुर्शिद अलैहिस्सलातु वस्सलाम इंज गज़वातुल अहज़ाब का मौका रवायत मुस्लिम पाक दे अंदर है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे मदीने ते हमला करने लई यहूदी भी आ गए, ईसाई भी आ गए, कुरैश मक्का भी आ गए। मेरे पाक पैगंबर ने मदीने दे इर्द गिर्द गड़ा खोदिया है और 3 दिन तो सीरत दी कॉन्फ्रेंस नु आबाद करने वालों और 3 दिन तो तौहीद दे इल्म नु बुलंद करने वालों, तुसी अल्लाह दी कसम सिहाबा दे सच्चे वारिस जे। मेरे पैगंबर ने ऐलान कीता खंदक खोदी जाएगी। सिहाबा ने मार्केटां बंद कीतियां, दुकानां बंद कीतियां, कारोबार बंद कीते। जिवें तुसी कौम कबीला बरादरियां मार्केटां छड्ड के आ गए हो, हजरात नबी पाक दे सिहाबा गड़े खोदते ने पै। गड़े खोदियां एक चट्टान आई, सिहाबा ज़रबा मार मार के थक गए लेकिन चट्टान नहीं पई टुटदी। हजरत जाबर दे एक सहाबी मेरे पैगंबर दे कोल आए, आके आंदे ने अल्लाह दे नबी जी
ایک چٹان نہیں پئی ٹوٹ دی. میرے پاک پیغمبر ایک صحابہ دے نال چلے. حضرات رات توجہ میرے ول کرنا. اللہ دے پیغمبر جدوں نیچے گڑے دے اترے انج میرے پیغمبر دے پیٹ مبارک تو شکم اطہر تو کپڑا اٹھیا. خانپور دے عباسی حضرت تصور دی دنیا اندر جا کے انہاں گھڑیاں نو محسوس تے کریا کر. جدوں میرے پیغمبر دے پیٹ مبارک تو کپڑا اٹھیا صحابہ بیان کردے نے امام الانبیاء نے بھوک دی وجہ تو اپنے پیٹ دے 2 پتھر بننے نے تے اللہ دے نبی نیچے اترے نے. فاخذ المعول فضربه فعاد کشیوا. میرے پیغمبر اسلام نے وہ چٹان جڑی کئی دنوں تو نہیں ٹوٹ دی صحابہ توڑ توڑ کے تھک گئے نہیں ٹوٹ دی. میرے پیغمبر نے انج ایک ضرب ماری ہے. صحابہ بیان کردے نے چٹان جیڑی ہے ریت دا ٹیلا بن گئی ہے ذرے بن بن کے ہوا اندر بکھر گئی ہے. تیرا دل چٹان نالوں بھی سخت ہو گیا تو آن والی نسل دا بھی بیڑا گرک کرنا ہے. جی حدیث پڑھاندیا وطر دی حدیث آ جائے تو کہنا کہ 15 سال ہو گئے نے حدیث دا جواب سوچ دیا. یاد رکھو لوگو اہل حدیث تو علاوہ جن نے حدیث پاک دی شرح لکھی ہے, اہل حدیث تو علاوہ جن نے حدیث پاک دا ترجمہ کیتا ہے, اہل حدیث تو علاوہ جن نے حدیث دی کتاب دے حاشیہ چاڑے ہیں, اہل حدیث تو علاوہ جن نے حدیث دی کتاب دے تعلیق لائی ہے علا وجہ البصیرہ پوری ذمہ داری دے نال اللہ دی توفیق دے نال پوری جرأت اور بصیرت نے بات کہنی چاہنا. انہیں حدیث دی خدمت نہیں کیتی, انہیں آن والی نسل دا بیڑا غرق کیتا ہے. او دے دل دی اندر مسلک اہل حدیث دی نفرت پیدا کیتی ہے, حدیث دشمنی پیدا کیتی ہے. صحیح معنی دے اندر اگر حدیث دی خدمت کیتی ہے تے اہل حدیث نے کیتی ہے تیرا دل تے چٹان بن گیا ہے. یاد رکھ لے مسلک اہل حدیث دی مخالفت اسلام دی مخالفت ہے, مسلک اہل حدیث دی مخالفت پیغمبر دے فرمان دی مخالفت ہے. آس پیغمبر دا حیا کر جے دے بارے میں بخاری پاک اندر پڑھیا ہے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. توجہ میرے وال وقت دی قلت دے پیش نظر آخری بات اللہ دی توفیق نہ میں کرنی چاہنا. روایت بخاری پاک دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام مسجد نبوی دے اندر اپنے ہاتھ دے اندر کھجور دا تنا پکڑ کے جمعہ پڑھاندے نے. چند جمعے میرے پیغمبر نے پڑھائے. خانپوریو کوئی نہیں جاندا ایک کھجور دا تنا بھی پیغمبر نال پیار کردا ہے. اے پیٹ تو دن کھلیا جتن ایک عورت نے میرے پیغمبر نو تحفے دے اندر ممبر دیتا ہے. یاد رکھو مسجد نبی دے اندر جڑا پہلا ممبر آیا نا عورت نے پیش کیتا. اگر پردے اندر بیٹیاں بیٹھیاں نے, پردے اندر میریاں بہناں بیٹھیاں نے, میں دعوت داں گا بیٹیو بلوغ المرام پڑھو, مشکات پڑھو, حدیث پڑھو. میرے بزرگ تشریف لے آئے ہو اپنی بچیاں نو دین پڑھاؤ, قرآن پڑھاؤ. رحیم یار خان دے اندر بچیاں دے مدارس موجود نے, خانپور دے اندر بچیاں دے مدارس موجود نے, لیاقت پور دے اندر بچیاں دے مدارس موجود نے, خاصات کا بات دے اندر بچیاں دے مدارس موجود نے. اپنی بچیاں نو دین پڑھاؤ. وگرنہ میں معاشرے اندر دیکھ رہا جنہاں نے اپنی بچیاں نو دین نہیں پڑھایا, پردہ نہیں کرایا, جنہاں نے اپنی بچیاں نو حدیث نہیں پڑھائی, نماز نہیں پڑھائی. اج جو ماں باپ مر گئے نے تے بچیاں ننگے منہ بازاراں دے اندر پھردیاں نے, موبائل دا گندا مندا استعمال کردیاں نے. تے جنہاں نے غربتاں دے باوجود اپنی بیٹیاں نو دین پڑھایا, کدی بیٹی نو لین جا رہا ہے, کدی چھڈن جا رہا ہے, کدی بہن نو لین جا رہا ہے, کدی چھڈن جا رہا ہے. اللہ پاک دی قسم ہے اج جو ماں باپ تے دنیا کو ٹر گئے نے, نالے بچی پردہ کر دی ہے, نالے بچی نماز پڑھ دی ہے, تے نالے بچی حدیث پڑھاندی ہے, تے نالے بچی آندی ہے ربنا اغفر لی والوالدیا. غور کر تینوں سیرت النبی کانفرنس دا پیغام ہے. گھر اندر کیسی بیٹی چھڈ کے جا رہے ہیں, گھر اندر کیسی ہمشیرہ چھڈ کے جا رہے ہیں. مسجد نبوی دے اندر جڑا پہلا ممبر آیا ایک عورت نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ممبر دیتا ہے. خیر میرے پاک پیغمبر اس ممبر تے جلوہ فروز ہو گئے نے. نبی علیہ السلام نے انج رکھ دیتا ہے. صحابہ بیان کرتے ہیں بخاری پاک اندر 2 لفظ نے کصوت الاشاری کصوت الصبی. کھجور دا تنا جدوں پیغمبر نے رکھیا خانپوریو کھجور دا تنا پیغمبر دی جدائی اندر انج رو رہا ہے جویں معصوم بچہ اپنی ماں دی جدائی اندر روندا ہے. کھجور دا تنا بھی رو رہا ہے. تے نبی علیہ السلام نے کی کیتا ہے. اور سیرت النبی سننے والوں یاد رکھیا جے
میرے پیغمبر نے یہ نہیں کیا میرے ابو بکر تنے نو پکڑ لو، اے میری عمر تنے نو پکڑ لو، اے میرے عثمان تنے نو پکڑ لو، واہ رحمت للعالمین میں قربان جاواں میرے پیغمبر نے ممبر چھڈیا، میرے پیغمبر نے جمعہ چھڈیا، میرے پیغمبر نے خطبہ چھڈیا، تے پیغمبر نیچے اترے نے تے میرے پیغمبر نے کھجور دے تنے نو علم نشرہ دے سینے نہ لا لیا ہے۔ او میرے پیغمبر دا سینہ جدنا میرے حسین چمٹ کے کھیلیا کر دے، نہ صاف شاہ کریا کر میرے مسلک دے بارے، اہل حدیث آل علی دی بات نہیں کر دے، اہل حدیث اولاد فاطمہ دی بات نہیں کر دے۔ کاش آج میرا موضوع شان آل علی ہوندا، آج میرا موضوع شان آل فاطمہ ہوندا، میں تیرے سامنے زین العابدین دا مقام بیان کردا، زین العابدین دے بیٹے امام باقر دا مقام بیان کردا، باقر دے بیٹے جعفر صادق دا مقام بیان کردا، جعفر صادق دے بیٹے موسیٰ کاظم دا مقام بیان کردا، موسیٰ کاظم دے بیٹے حسن رضا دا مقام بیان کردا، نقی تقی دا مقام بیان کردا۔ کی تو سمجھنا اہل حدیث محرم دے اندر حسین دا منگتا نہیں بندا، اہل حدیث محرم دے اندر گھوڑا نہیں نکالدا، اہل حدیث محرم دے اندر حسین دا منگتا تے ماتم نہیں کردا۔ اے دا مطلب اہل حدیث پیغمبر دی آل نال پیار نہیں کردا، پیغمبر دی آل نال محبت نہیں کردا، نہ نہ میرے پیغمبر نے کھجور دا تنا اور سینے دے نال لگایا ہے، جس سینے نہ میرے حسین کھیلیا کر دے، میرے حسن کھیلیا کر دے، امامہ بنت ابی العاص کھیلیا کر دیا، حضرت اسامہ کھیلیا کر دے۔ اور جڑی گل میں دسنی چاہنا صحابہ کرام منظر دیکھ رہے نے تے بیان کر دے نے، کھجور دا تنا جڑا روئی جا رہا ہے پیغمبر انہوں چپ کرائی جا رہے نے، اور خانپوریوں میں گل مکدی مقامہ صحابہ بیان کر دے نے اونی دیر تک پیغمبر نے کھجور دے تنے نو چھڈیا نہیں جنی دیر تک انہیں رونا بند نہیں کیتا۔ تو بڈھے باپ نو گالاں کٹے، تو بڈھی ماں نو گالاں کٹے، تو بیوی نو قد دے تانے دینا، رنگ دے تانے دینا، جہیز دے تانے دینا، غربتاں دے تانے دینا، تیرا نبی دے کھجور دے تنے نہیں چپ کروندا ہے، تو گھر دے اندر بڈھے باپ نو رلانا ہے۔ تے ظالما میں کیویں مننا تو نبی پاک نو پہچانے ہے، میں کیویں مننا تو نبی پاک نو جانے ہے۔ یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ سراجا منیرا۔ حضرات آئیے مسلم پاک جو ایک واقعہ بیان کر، میرے پیغمبر علیہ السلام ایک سفر تے جا رہے ہیں، سفر تے جاندیاں پیغمبر علیہ السلام نے قضاء حاجت کا ارادہ کیتا ہے۔ مسلم پاک دے آخری صفحے پڑھو گے واقعہ موجود ہے، پیغمبر نے قضاء حاجت کا ارادہ کیتا ہے کہ نبی علیہ السلام کو کوئی پردے والی جگہ نظر نہیں آئی، آپ نے وادی دے کنارے تے دو درخت دیکھے نے، اللہ دے پیغمبر چلدے چلدے انہاں دوواں درختاں دے کول گئے، جا کے میرے پیغمبر نے حدیث پڑھی ہے، آپ نے فرمایا او درختو اللہ دے حکم دے نال میرے نال چلنا شروع ہو جاؤ۔ صحابہ کرام بیان کردے نے ادھروں درختاں نے حدیث سنی ہے تے پیغمبر دے نال چلنا شروع کر دتا۔ سبحان اللہ۔ ایک جگہ تے اللہ دے نبی رک گئے نے تے درخت بھی رک گئے نے، توجہ میرے وال، درخت بھی رک گئے نے نبی نو ویکھ کے، مل کے بولو درخت بھی رک گئے نے نبی نو ویکھ کے، درخت بھی رک گئے نے۔ ظالما تو نہیں رکیا، تیری غمی بھی نبی تو اگے، تیری خوشی بھی نبی تو اگے، تیرے سارے انداز ہی نبی تو اگے۔ اے سیرت نبی دا پیغام ہے، نبی تو آگے نہ بڑھ، پیغمبر تو آگے نہ بڑھ، لا تقدموا بین یدی اللہ، اللہ دے رسول تو آگے نہ بڑھ، اللہ تیری زندگی پر دے اعمال برباد کر دے گا۔ اللہ پاک دی قسم ہے ساڈا کسے نہ کوئی جھگڑا نہیں جائے، ساڈا تبلیغی جماعت نہ کوئی جھگڑا نہیں، اسی آنے تبلیغ کریا کرو، ڈور ٹو ڈور چھایا کرو، محلے محلے چھایا کرو، نگر نگر چھایا کرو، لیکن اسی انی گل کہنے ہاں ہاتھ اندر فضائل اعمال پکڑ کے تبلیغ نہ کریا کر، صحیح البخاری پکڑ کے تبلیغ کریا، ہاتھ دے اندر ریاض الصالحین پکڑ لے، ہاتھ دے اندر بلوغ المرام پکڑ لے، ہاتھ دے اندر مشکات المصابیح پکڑ لے، اہل حدیث تیرے جوتے بھی اٹھائے گا، اہل حدیث تیرے کھانے پینے بیٹھنے کا اہتمام بھی کرے گا۔ جدوں تو پیغمبر دی حدیث نو الماری اندر بند کر دینا، پیغمبر دی حدیث دی تعویل کرنا، پیغمبر دی حدیث کو اپنی فکر سے پیش کر کے ٹھکرا دینا، پھر اہل حدیث ڈرتے جلنا تینوں پیغام دینا ہے۔ جس پیغمبر کا حیا چٹانا نے بھی کیتا ہے، جس پیغمبر کا حیا پہاڑا نے بھی کیتا ہے، تو انسان ہو کے اس پیغمبر دی بغاوت کرنا ہے، تو کلمہ پڑھ کے اس پیغمبر دی بغاوت کرنا ہے۔ حضرات جڑی گل میں دسنی چاہنا، درود پڑھو ہاں جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا چلو چل پے، پیغمبر رکے، درخت بھی رک پے۔ تیجی گل تے غور کریو، پیغمبر علیہ السلام نے جدو دوویں رکے فرمایا التئما علیہ باذن اللہ، او دوویں درختوں میں تانوں اللہ دے حکم نہ کہنا، توجہ میرے وال، اللہ دے حکم نہ کہنا، آپس اندر مل جاؤ۔ خان پوریو میں قربان جاواں، ادھر پیغمبر نے آکھیا آپس اندر مل جاؤ، تے دوویں درخت بھی مل گئے نے، دوویں درخت بھی مل گئے نے۔ میں کیویں مننا تو نبی دا حیا کیتا ہے، تو اج تک نہیں ملیا، تو وضو کر کے نہیں ملیا، مسیتے وڑ کے نہیں ملیا، تے صف تے چڑھ کے نہیں ملیا۔ کنیا میرے پیغمبر دیاں دی سانے شگاف ختم کر دیو، کنیا میرے پیغمبر دیاں دی سانے فاصلے نہ رکھو، اللہ تواڈے دلاں نوں ٹیڑھا کر دے گا۔ تو نہیں حیا کردا پیغمبر دی حدیث دا، تو نہیں خیال کردا پیغمبر دی حدیث دا، تو نہیں احترام کردا پیغمبر دی حدیث دا۔ اہل حدیثوں پیغمبر دی حدیث دا احترام نظر آئے گا، اہل حدیث دے مدار و سمندر پیغمبر دی حدیث دا حیا نظر آئے گا، اہل حدیث دی مساجد اندر۔ اور آئیے جڑی میں آخری بات کرنی چاہنا، سنن ابی داؤد اندر حدیث موجود ہے، نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جنہ بارے قرآن کہہ رہے ہیں یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ میرے پیغمبر دا مقام اتنا شان اتنا ہے، ایک دن میرے پیغمبر مدینہ طیبہ اندر، آخری باتاں میرے پیغمبر مدینہ طیبہ دے اندر منزل بمنزل میٹھے میٹھے مدینے دے اندر چلتے جا رہے ہیں، چلدیا چلدیا دھیان میرے والے ایک باغ دے اندر داخل ہوئے۔ حضرات جدوں میرے پیغمبر اج باغ دے اندر داخل ہوئے، جے توجہ میرے والے تے میں حدیث سمجھاندا چلا جاواں، انج پیغمبر باغ دے اندر داخل ہوئے نے تے باغ دے اندر ایک اونٹ ہے، انج میرے پیغمبر علیہ السلام نے اکھ بھر کے اونٹ ول ویکھیا ہے، اونٹ نے اکھ بھر کے اللہ دے نبی ول ویکھیا ہے۔ اللہ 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 صحابہ بیان کردے نے، صحابہ نے بھی سین جڑا ہے محفوظ کر لیا ہے، صحابہ بیان کردے نے اونٹ نالے پیغمبر دا دیدار کری جا رہا ہے تے نالے اونٹ زاروں کی تار روئی جا رہا ہے۔ اللہ دی قسم ہے میں اج بھی حدیث بچیاں نوں پڑھانا یا خود پڑھنا میری آنکھاں نم ہو جاندیاں نے۔ میں تو کہا کرنا ذوق خطابت دے اندر نہ جانے مدینے دا اونٹ میرے پیغمبر دے دیدار دا کدوں تو اداس ہے، تو نہیں نہ تو ہمیں کردہ خواب اندر نبی دی زیارت مل جائے۔ سیرت النبی سننے والوں اللہ دی توفیق نہ تو ہمیں ایک دعا دی طرف بھی توجہ دلانی چاہنا، مسواک کر رہا کر، درود پڑھیا کر، سنت کے مطابق لیٹیا کر، اللہ کو دعا کریا کر اللہ خواب اندر تینوں حبیب کی زیارت نصیب کرے۔ لو میں دعا کرنا تا حد نگاہ مجمع میرا مجمع جھوم جائے گونج جائے آمین دے نال۔ اے میرے اللہ ساڈے اعمال اندر کوتاہی ہے، ساڈے اعمال اندر کمی ہے، کوئی شک نہیں، لیکن یا اللہ تیری توحید دے چوکیدار، تیرے پیغمبر دی سنت دے چوکیدار، یا اللہ تیرے پیغمبر دی عقیدہ ختم نبوت دے چوکیدار، تیرے کو ایک مزدوری طلب کرنے ہیں، تیرے کو ایک دعا کرنے ہیں۔ اے اللہ موت تو پہلے پہلے خواب اندر پیغمبر دی زیارت بھی نصیب فرما تے مدینے دی زیارت بھی نصیب فرما۔ نبی کل کائنات علیہ السلام نے اج اکھ بھر کے ویکھیا اونٹ رو رہا ہے۔ حضرات عزیز وقار جڑی گل میں دسنی چاہنا جوانو رب دا واسطہ انہاں لفظاں تے غور کریو۔ کاش مینوں وقت اجازت دیندا میں تیرے نال کھل کے گل کردا، لیکن پہلی ملاقات دے وقت بڑا تنگ باہر صورت میرے پاک پیغمبر نے جدوں اونٹ نو روندا ویکھیا ہے نا، نبی علیہ السلام نے اونٹ دے جذبات دا خیال کیتا ہے۔ فتقدم النبی صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی آگے بڑھے، فمسح ظفرا، انج میرے پیغمبر اونٹ دی کن پٹی تے ہاتھ پھیری جا رہے ہیں، چپ کرائی جا رہے ہیں۔ صحابہ بیان کردے نے رحمت للعالمین نے انی دیر تک اونٹ دی کن پٹی تو ہاتھ نہیں چکیا جنی دیر تک اونٹ نے رونا بند نہیں کیتا۔ تو بڈھے باپ نو رلانا ہے، تو کدی بڈھے باپ نو چپ نہیں کرایا، تو بجلی دے بل تو بڈھے باپ نو گالاں کڈنا ہے، اور ظالمہ تو بڈھی ماں نو رلانا ہے، تو بھیڑاں دا حق مار کے بیٹھا ہے۔ یاد رکھ لو خان پوریو او دا نبی پاک نہ کوئی تعلق نہیں جے جڑا شرک کردا ہے، او دا نبی پاک نہ کوئی تعلق نہیں جے جے دے سامنے حدیث پڑھی گئی ہے جاندا میرا امام نہیں مندا، میرا پیر نہیں مندا، او دا نبی نال کوئی تعلق نہیں جے جڑا سنگ دل جے جڑا اپنے پیارے معصوماں نو رلاندا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے چپ کرایا ہے۔ حضرات گل ایتھے نہیں مکی، آپ نے فرمایا من رب ھذا الجمل، اس اونٹ دا مالک کیڑا ہے؟
فجا فتم من الانصار، ایک نوجوان انصاری آیا، کہنے لگا اللہ دے پیغمبر میں دا مالک ہاں، تے جڑی میرے نبی نے گل کہی ہے میرا دل کردا میں تیرے متھے تے لکھ دیاں، میرا دل کردا میں تیرے گلے دی مالا بنا دیاں۔ ہر گھر جڑا کباڑ خانہ بن گیا، ہر گھر جڑا لڑائی جھگڑے دا اڈا بن گیا، اے نمازاں بھی پڑھدا، بیوی نو گندیاں گالیاں بھی دیندا، نمازاں بھی پڑھدا، بھੈਣਾਂ بھراواں دا حق بھی ماردا۔ چند دن پہلے نا ایک بچی دا مینوں ٹیلی فون آیا، تے ٹیلی فون اندر بچی روئی جائے، میں کہا پتر گل کر کی مسئلہ ہے؟ تے رو رو کے بچی آندی ہے کاری صاحب گل کی کراں، ساڈے ابو تواڈے پیچھے جمعہ پڑھدے نے، داڑھی بھی رکھی ہے، جمعہ بھی پڑھدے نے، پر کاری صاحب گھر آ کے امی نو انیاں گندیاں گندیاں گالاں کڈدے نے کہ ساڈا 8-8 دن روٹی کھان نو دل ہی نہیں کردا۔ یاد رکھو جتنے خیرکم من تعلم القرآن وعلم، میرے پیغمبر نے فرمایا، اس پیغمبر نے فرمایا خیرکم لأہلہ، کائنات دا بہترین انسان ہوئے جیڑا اپنے بچیاں نال پیار کردا، بیوی نال پیار کردا، ماں باپ نال پیار کردا۔ گل سنیا جے میرے پیغمبر نے فرمایا تو اے دا مالک ہے؟ ہاں اللہ دے نبی میں دا مالک ہاں۔ آپ نے فرمایا الا تتقی فی ہذہ البہیمہ شقاق الیہ، اس جانور دے معاملے اندر تو رب کولوں کیوں نہیں ڈردا؟ انہیں تیری مینوں شکایت لائی ہے، انہیں آکھیا اللہ دے نبی جی سیابی تے تواڈا ہے لیکن میرے تے ظلم کردا ہے، میرے کولوں کم زیادہ لیندا ہے تے مینوں چارہ تھوڑا دیندا۔ آپ نے فرمایا قیامت والے دن اونٹ دے بارے پوچھیا جانا ہے، اگر پردے اندر میری ماما بیٹھیاں نے، میں ایک تربیتی بات کراں گا، میری روحانی ماں تیرے گھر اندر بہو، انہاں دی بہو بھی تیری بیٹی ہے، کہانی بنڈ نہ کریا کر بہو تے بیٹی دے درمیان، جڑی اج تیری بہو بنی ہے نا اے بھی کسے دی بیٹی ہے تے انہیں 20-22 سال انہوں پالیا ہے، اے بھی کسے دی بہن ہے تے انہیں 20-22 سال پال کے کلمے دے نام تے تیرے بیٹے دے آگے چلا دیتا ہے۔ ظلم نہ کریا کر، زیادتی نہ کریا کر۔ حضرات مشرک دا پیغمبر نہ کوئی تعلق نہیں، جہدے سامنے پیغمبر دی حدیث آ جائے وہ اپنی تقلید، اپنی فقہ، اپنی سوسائٹی، اپنی گدی، اپنا امام، اپنا درویش، اور اگر اپنا پاپا پیش کرتا ہے وہ دا پیغمبر دی سنت نال کوئی تعلق نہیں۔ اور آئیے میں خانپور دے اندر فرقہ واریت کا بت توڑنا چاہنا، اگر تسی اکٹھے ہونا چاہتے ہو، ملک دے حالات سمجھو، تہاڈا ملک داخلی خارجی خدشات دے اندر مبتلا ہے، آؤ جے اکٹھے ہونا چاہتے ہو، اہل حدیث اپنی سیر و سیرت نبی کانفرنس دے اندر ایک فارمولا پیش کرتا ہے، چلو ساڈی گل نہیں نہ مانتے، میٹھے میٹھے مدینے دے میٹھے میٹھے جانور اونٹ دی گل ہی من لو، نبی پاک دے صحابہ بھی موجود نے، توجہ میرے وال، نبی پاک دے صحابہ بھی موجود نے، نبی پاک بھی موجود نے۔ اونٹ نے شکایت صحابی نو نہیں لگائی بلکہ اللہ دے نبی نو لگائی ہے، مل کے بولو صحابی نو نہیں لگائی، اللہ دے مدینے دے اونٹ نے بھی پیغام دیتا ہے، کسی مسئلے اندر پریشانی ہو جائے تے اللہ دے نبی نو چھڈ کے تے غیراں دے در تے نہیں جائی دا۔ کیوں در در تے تکے کھانا ہے؟ کیوں تو در در تے جا کے تکے کھانا ہے؟ آئیے لوگوں دل سے جاندہ سی لمبیاں باتاں کردا، اور آخری بات کر کے میں اجازت چاہنا چونکہ سننے بھی داؤد دا صفحہ کھل چکے ہیں اور میرے موضوع نال دی مناسبت ہے، حیا کرو اس پیغمبر دا جدا حیا انبیاء اور رسول نے کیتا ہے، حیا کرو اس پیغمبر دا جنہ دا حیا فرشتیاں نے کیتا ہے، حیا کرو اس پیغمبر دا جنہ دا حیا جنات نے کیتا ہے، حیا کرو اس پیغمبر دا جنہ دا حیا پہاڑاں نے کیتا ہے، حیا کرو اس پیغمبر دا جس پیغمبر دا حیا کھجور دے تنیاں درختاں نے کیتا ہے، حیا کرو اس پیغمبر دا جس پیغمبر دا حیا جانوروں نے کیتا ہے۔ گل مکدی مکا دیا، 100 گز رسا سرے تے گنڈ، حیا کرو اس پیغمبر دا جس پیغمبر دا حیا فضا دے اندر اڑن والے پرندیاں بھی کیتا ہے۔ صحیح سند دے نال روایت سننے بھی داؤد اندر موجود ہے، اللہ دے پیغمبر ایک سفر تے جا رہے نے، چلدیاں چلدیاں ایک جگہ تے اللہ دے نبی ٹھہرے، میرے پیغمبر دے صحابہ بھی میرے پیغمبر دے نال ٹھہرے۔ حضرات عجیب کار جدوں میرے صحابہ ٹھہرے، نبی پاک ٹھہرے، ایک صحابی اٹھ کے دور گئے، اوتھے پرندے دے بچے اٹھا کر کے لے آئے، جس پرندے دے بچے اٹھائے نے وہ بھی منڈ لاندا چکر لگاندا جتھے نبی پاک دے صحابہ بیٹھے نے، پرندہ بھی اوتھے آ گیا،
خان پریو میں قربان جاواں اس پرندے تو، نبی پاک بھی بیٹھے نے تے صحابہ کرام بھی بیٹھے نے، لیکن سننے ابی داؤد کی پکاراں پا رہی ہے تو رفرف علی راس رسول اللہ، اس پرندے نے سارے صحابہ چوں اللہ دے نبی پاک نو لب لیا ہے تے پیغمبر دے سر مبارک تے آ کے انہیں چکر لگانے شروع کر دیتے ہیں۔ پرندے نے پیغام دیتا ہے بیٹا گم جائے، بیٹی گم جائے، اور خان کہاں دے جانے والوں، پرندے نے پیغام دیتا ہے بیٹا گم جائے، بیٹی گم جائے، مال گم جائے، خان کہاں تے نہیں جائے گا، درباراں تے نہیں جائے گا، مساراں تے نہیں جائے گا، خان کہاں تے نہیں جائے گا، نجومیہ کو نہیں جائے گا، لوٹے نہیں کمائی دے، مشرق طویل فروش ملاواں دے کون نہیں جائے گا۔ اس پرندے نے زبان حال نال پیغام دیتا ہے کہ بے قراری دا حل لبے گا، مدینے دے امام کو ملے گا، بے قراری دا حل ملے گا، پیغمبر تے درود پڑھیا ملے گا۔ آؤ لوگو اہل حدیث دی دعوت ہے جے تانوں کوئی بھی مسئلہ ہے چاہیے میں خان پر دے اندر اپنی قیادت دی موجودگی اندر پوری جرأت دے نال چیلنج کرنا، اپنی زندگی دا ایک مسئلہ پیش کر جڑا درود پڑھیا حل نہیں ہوندا، اللہ دی قسم ہے نبی پاک تے رج رج درود پڑھیا کر، اللہ ساریاں بندشاں رکاوٹاں ختم کر دیں گے، اللہ رحمتاں دے سارے دروازے ہی کھول دیں گے۔ انج نبی علیہ الصلوۃ والسلام نے انج پرندے وال دیکھیا، آخری ایک منٹ دے اندر گل ختم کر لگا، انج پیغمبر نے دیکھیا کہ میرے پیغمبر پرندے نو پہچان گئے۔ جدوں میں حدیث پڑھنا خان پریو میرا دل کرتا ہے امریکہ تے یورپ دے سارے ماہر نفسیات میں اپنے پیغمبر دی جتی کو قربان کر دیا، میرے پیغمبر نے تے پرندیاں دا دکھ نہیں سمجھیا۔ آپ نے فرمایا کنے نو بے چین کیتا بے قرار کیتا ہے؟ ایک صحابی کہنے لگے اللہ دے پیغمبر فلاں صحابی نے دے بچے اٹھائے نے، آپ نے فرمایا اے دے بچے واپس کر دیو تے اے دا دکھ دور کر دیو، پرندہ بھی بے قرار میں نبی دے کولوں ویکھیا جاندا نہیں۔ ساڈے پیغمبر نے پرندیاں دے حق بھی واپس کیتے نے، تو بہناں دے حق مار کے بیٹھے، کمزور بیٹیاں دے حق مار کے بیٹھے، پوچھو علماء دے کولوں 15 سال 20 سال ہو گئے نے، چند برات جائیداد دے قابض میں، دکاناں دے قابض میں، پلاٹوں دے قابض میں، اور دکاناں دے کرائے کھانا نے، اللہ دی قسم اٹھا کے آنا جیڑا کمزور پہنا دا حق مار رہے ہیں وہ ڈاکو نالوں بھی بدتر ہے، چور نالوں بھی بدتر ہے، ڈکیتوں نالوں بھی بدتر ہے۔ تیرے نبی نے تے پرندیاں دا حق واپس کیتا ہے، تو سکیاں پہنا دا حق نہ دویں، تو جماعتیاں دا حق نہ دویں، تو مدرسے دا حق نہ دویں، تو مسجد دا حق نہ دویں۔ میں کیویں مننا تو نبی دا عاشق ہے، میں کیویں مننا تو نبی دا محب ہے۔ یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ آؤ لوگو پیغمبر دا حیا انہیں کیتا ہے جنہیں شرک نہیں کیتا، پیغمبر دا حیا انہیں کیتا ہے جنہیں اپنا دل سخت نہیں کیتا، تے پیغمبر دا حیا انہیں کیتا ہے جنہیں پیغمبر دی حدیث آ گئی ہے پورا جگ چھڈ دیتا ہے تے پیغمبر دی حدیث نو اپنے گلے دی مالا بنا لیا ہے۔ اللہ دے حضور دعائیں جو بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ ھذا ما كان عندي والله تبارك وتعالى عالم بالصواب۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔